بحق جہاد معصومین علیہ الصلاۃ والسلام، بحق پاک سیدہ، بحق ائمہ الطاہرین علیہ الصلاۃ والسلام، میرے کریم پروردگار اس عظیم اور مقدس ذکر میں اپنے عظیم دربار قبول و منظور فرما۔ آمین۔ بلند آواز میں اے میرا کریم پروردگار، اے میرا رحیم پروردگار، تو بہت اعلیٰ ہے، تو سب مہربانہ، تو رب مہربان ہے، تو محمد والے محمد کا خالق ہے۔ میرا کریم اللہ اور میرا رحیم اللہ، تیرا واسطہ ہے جناب سیدہ کا، تیرا واسطہ ہے جناب سیدہ کا۔ میرے اللہ، جتنے مومن اور مومنات اس مقدس اور پاک ذکر وچ پورائے، انہاں دا ہر سال عبادت وچ شمار فرما۔ میرا کریم پروردگار، پڑھن والوں کی پڑھائی اپنے دربار وچ قبول و منظور فرما۔ میرے واجب القدر مدثر حسین دی اس صفحے آزاد بچائی، میرا کریم اللہ عبادت وچ شمار فرما۔ ہر اخراجات لنگر نیاز میرے پاک پروردگار شرف قبولیت عطا فرما۔ میرے کریم پروردگار، مظلوم کربلا دا واسطہ، اس غریب دا واسطہ جڑا کربلا بندے گھوڑے کوئی نہ، میرے اللہ اس گھر دے اوپر اپنا سایہ اور رحمت فرما۔ میرے اللہ اس گھر دے رحمت وچ اضافہ فرما۔ میرے اللہ انہاں دیاں مشکلات پریشانیاں دور فرما۔ بیمار کربلا دا واسطہ میرے اللہ، بیمار کربلا دا واسطہ، بیمار حسین صغرا دا واسطہ، میرے کریم اللہ اس گھر دے وچ جتنیاں بیماریاں ہیں، کوئی بیمار ہے میرے اللہ، بیمار کربلا دا صدقہ شفائے کلی عطا فرما، عزت وقت عطا فرما۔ جتنے مومنین اس مقدس ذکر وچ ٹورائے نے میرے اللہ، اس مقدس ذکر دے وچوں جھولیاں بھر کے گھراں دے وچ لنگن، اور میرا کریم اللہ اس دعا نو شرف قبولیت عطا فرما۔ میرے مرشد لاجپال سید صفی صفدر حسین بادشاہ کی زندگی دا رب فرما۔ میرا کریم اللہ میری دعا مستجاب فرما۔ حاضرین جتنے موجود ہیں، کوئی بیمار ہے شفا دے، کوئی تنگ دست ہے تنگ دستی دور فرما، جو کوئی حاجت لے کے آیا ہے میرے اللہ تمام دیاں حاجتاں مستجاب فرما۔ سب تو آخر کی دعا پہ منگنا میرا کریم اللہ، ساڑے وارث کا جلد ظہور فرما، امام زمانہ دا جلد ظہور فرما۔ میرے اللہ سانو اپنے امام دے نوکراں وچ شمار فرما۔ میرے اللہ سانو ساڈے امام دی معرفت عطا فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد، مل کے پڑھو درود۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ بہت بلند ذکر ہے ماشاءاللہ، تو بڑے اچھے انداز میں سرکار کا ذکر بھی سنیا جی میں سننے کا حق ہے، تھوڑے تے گلا نہیں، تھک جانا فکر ہے، جتنا تسا سنو گے اتنا میں پڑھا ہے، میرا تھوڑے نال وعدہ ہے، جدوں تسی تھک گئے میں چھوڑ دوں گا۔ صلوات پڑھو۔ ماشاءاللہ
ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਜਿਤਨੇ ਦੇਖੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜਾਣਨਾ ਪਸੰਦ थकावना मकसद नहीं, मकसद इबादत है। सारे सामने न्याज़े हुसैन, ज़िक्र हुसैन विच बोलना इबादत है। ज़िक्र हुसैन दा खंदा परेशानी नाल इस्तकबाल करना इबादत है। जो है जड़ा ज़िक्र हुसैन दा खंदा परेशानी नाल इस्तकबाल नहीं करता, उस बंदे दा अपना मुकद्दर है। किसी बंदे ते गिला नहीं। तवज्जो दा मैं तालब हाँ। कायनात ते आदम आलम दे विच उस करीम परवरदिगार ने जिन्नियां भी बुलंद तरीन हस्तियां बना के साडे दरमियान भेजियां। जो शर्त है बोलना ना बोलना मर्जी की बात है, किसी बंदे दे उत्ते गिला नहीं। तवज्जो शर्त है कायनात आदम आलम दे विच उस करीम परवरदिगार ने जिन्नियां भी करीम हस्तियां बना के भेजियां ने, अजीम हस्तियां बना के भेजियां ने, बुलंद हस्तियां बना के भेजियां ने, पाक हस्तियां बना के भेजियां ने, आला हस्तियां बना के भेजियां ने। उन्हां सारियां हस्तियां दे विचों जेड़ी बुलंद तरीन हस्ती है, उस हस्ती दा नाम है जनाब ज़हरा। अजीम हस्ती का नाम है जनाब ज़हरा। तवज्जो है ये मेरी ओ इज्जत मार मखदूमा है, तैयबा ताहिरा राज़िया मुदरका मुहद्दिसा। तवज्जो शर्त है बोलना उसे बंदे ने जिस बंदे के दिल के अंदर हुसैन बादशाह की मां की मोहब्बत है। तवज्जो है हर बंदे नहीं बोलना मेरे नाल, बोलना उसे बंदे ने जिस बंदे के दिल हुसैन की मां की मोहब्बत है। तैयबा ताहिरा राज़िया मुदरका रज़िया मुहद्दिसा मुज़म्मिल मुदस्सिर यासीन दीसीन है जनाब ज़हरा। जिंदा सलामत रहो मालिक हुसैन बादशाह को वसदा रखे। जेड़े हुसैन बादशाह की अम्मा दे फज़ाइल दे विच खुश होंदे पे हो, हाथ बुलंद करते पे हो, मैं हकीम दी दुआ है खालिक अकबर खान किसी का मोहताज न करे। तवज्जो शर्त है जनाब मोहम्मद मुस्तफा कौन है जनाब ज़हरा। तवज्जो करनी है किस हस्ती की मालिक है, किस शान की मालिक है, किस इज्जत की मालिक है, किस रुतबे की मुका ये मेरी मखदूमा मालिक है। जनाब मोहम्मद मुस्तफा दे हाथ दे उत्ते जेड़ी बख्ता वाली लकीर है, इज्जत वाली लकीर है, जिन्हों मुकद्दर वाली लकीर आखदे, उस मुकद्दर वाली लकीर दा नाम है जनाब ज़हरा। ये तेरी वो इज्जत माल मखदूमा है, तैयबा ताहिरा राज़िया मुदरका। मेरी शान दी मालिक है बीबी, ये मुकाम दी मालिक है मेरी मुर्शदादी। अगला जुमला सुनना ने आले हुसैन थकना नहीं, इसके हुसैन कभी नहीं थकता। तवज्जो है थक जाना इंसानी फितरत है, मगर जिन्हां दे खून दे विच हुसैन वसदा है और हरकत करता है वो बंदा कदे नहीं थकता। तवज्जो शर्त है जिस बीबी की वजह तो मोहम्मद मुस्तफा की आज तक नस्ल बाकी है, उस बीबी का नाम है जनाब ज़हरा। औलाद की वजह तो तवज्जो है जिस बीबी की वजह तो आज तक मेरे आका मोहम्मद मुस्तफा का नाम जिंदा है, उस बीबी का नाम है जनाब ज़हरा। कितनी इज्जत की मालिक है मुर्शदादी, कितने बड़े मुकाम की मालिक है, कितनी इज्जत और शान है। कुल्लमा दखलत फातिमा जदो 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 भी ए मेरी मुर्शदादी इज्जत वाली शान वाली मुकाम वाली अजमत वाली अपने बाबे मोहम्मद मुस्तफा के सामने आती है। कुल्लमा दखलत फातिमा ओदो
کتاباں نہیں ساڑی اشیاں دیا کتاباں میں جملہ موجود ہے جدوں جدوں میں دیاری 10 باری آ جائے 20 دفعہ آئے تعداد مقرر نہیں مگر جدوں بھی یہ میری بی بی یہ میری مرشدہ کی پاک حسنین دی شریف اممہ جدوں بھی کل نبیان دے سردار دے سامنے آنگی آئی عزت محمد دی قسم ہے جناب محمد مصطفیٰ موڑ کے کھلو جانا پہندا ہا پتہ لگ گیا عظمت زہرا ایدی بدلی ہے عزت زہرا ایدی بلند ہے رسالت والا پلڑا خود بخود اٹھ جاتا ہے ایک لمحہ بھی ضائع نہ ہو سی توجہ شرط ہے توجہ شرط ہے مسجد نبوی ہے جناب محمد مصطفیٰ مسجد نبوی کا منبر پہ موجود ہیں اصحابہ مسجد نال بھرے ہوئے ساری مسجد اصحابہ نے نال بھری ہوئی ہے بلکہ ان کیوں نہ آنکھاں چھلک دی پئی ہے توجہ ہے جی میں تساں بیٹھے مسکرا رہے ہو ایویں جناب محمد مصطفیٰ دے اصحابی جناب محمد مصطفیٰ دے بیٹھے سامنے بیٹھ کے پہ مسکران دے اللہ نے نبی اپنی ذات کھڑے ہوئے اصحابہ دے پاسے دیکھیا مسکران کے فرمان دے مینوں اے دسو عورت دے واسطے سب کو بہترین چیز کی ہے سب کو اعلیٰ چیز کی ہے سب کو اچھی چیز کی ہے عزت محمد کی قسم ہے پہلے کو پوچھیا اس اپنی عقل دے مطابق جواب دیتا پھر دوسرے کو پوچھیا اس اپنی عقل دے مطابق جواب دیتا جناب سلیمان محمدی فرمان دے 10 روز تک یہ سلسلہ جاری رہا جناب سلیمان محمدی آندے 10ویں روز میں سلیمان محمدی جدوں اے بار بار سندا پیا میں اپنی جا پہ اٹھیا سیدھا دروازہ زہرا سے آیا انما ماں والی آیت دی تلاوت کیتی ہے پھر دہلیز دا بوسہ لیا پھر کنڈی کھڑکائی ہے اندروں آواز آئی ہے چاچا سلیمان زہرا کو جواب پوچھانا ہے جواب پوچھنا ہے ایویں ہاتھ بن کے ادب نال سر چکا مرشد آدھی میں تے پوچھیا ہی نہیں ہائے ہائے اجے میں دسیا نہیں یہ مشکل ہے یہ پریشانی ہے میں اس واسطے آیا تساں خود بخود میں فرمان دے میرے مرشد آدھی فرمان دیا چاچا سلیمان سن میں زہرا ہاں خالق اکبر نے مینوں ایڈا اجاز بخشیا ہویا ایڈی عزت بخشی ہوئی ہے ایڈا علم عطا کیتا ہویا جو مسجد نبوی دے اندر ہو رہے ہیں زہرا ایتھے بھائی کے دیکھ بھی رہی ہے سن بھی رہی ہے دیکھ بھی رہی ہے سن بھی رہی ہے میری ذات پہ صلوات پڑھو جواب وصول کیتا ٹوٹا ٹوٹا مسجد نبوی دے اندر آیا کائنات دے رسول معمول دے مطابق توجہ کرنی ہے نیاز حسین معمول دے مطابق سوال پوچھتے پہلے عورت واسطے سب تو اعلیٰ چیز کی ہے تھکنا نہیں نیاز حسین تھوڑی ساری کڈان دے اپنے بھی کڈن دے جا کے نیاز حسین تھکنا نہیں عشق حسین رکھ کے سننا ہے اجر عظیم ملے گا معمول کے مطابق اللہ دے نبی پہ پوچھ دے تو دس عورت دے واسطے بہترین چیز کی ہے اعلیٰ چیز کی ہے اچھی چیز کی ہے ہر اصحابی اپنی عقل دے مطابق دس رہے ہیں اگلے کو پوچھ دے نے او دس دے پھر اگلے کو پوچھ دے نے او دس دے جناب سلیمان فرمان دے میں عزت محمد کی قسم ہے میں ڈردا صحابہ کے درمیان دے وچ آ کے بیٹھ گیا جناب محمد مصطفیٰ میرے پاسے دیکھیا مسکرا کے فرمان دے سلیمان ہن دو دس جناب سلیمان آندے میں محمد مصطفیٰ دے اونچے دروں پردہ اٹھ کھلوتا جناب محمد مصطفیٰ دے پاسے دیکھیا تے مسکرا کے آکھیا یا رسول اللہ جواب تے یہی بنتا ہے عورت کے واسطے سب تو بہترین چیز نہ کسی غیر محرم نو او دیکھے نہ کوئی غیر محرم او نو دیکھے بولے نہ دے
عورت دے واسطے سب تو بہترین چیز ہے نہ کسی غیر محرم نو او ویکھے نہ کوئی غیر محرم اس نو ویکھے. یہ جواب کہیں دسیا جناب سلیمان ایک دسیا جناب محمد مصطفیٰ نو. اس بادشاہ جناب سلیمان دے پاسے ویکھیا جاگیو نے آج حسین جناب سلیمان دے پاسے ویکھیا تے مسکرا کے فرماندے نے سلیمان محمدی جی میرے آقا جی میرے مولا سردار فرماندے نے جواب تیرا نہیں. جاگیو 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 جنہاں نو معرفت زہرا ہے اور ضرور بولیں جاگنا نے آج حسین اے جواب تیرا نہیں اے جواب تیرا نہیں. جناب سلیمان ادب نال سر جھکا کے ادب نال فرماندے نے یا رسول اللہ مینوں تہاڈی نبوت دی قسم ہے مینوں تہاڈی عزت دی قسم ہے اے جواب واقعی میرا نہیں. اے جواب کس نہیں تو دسے یا محمد آپ دسے. وہ دسے یا محمد آپ دسے. اور یا رسول اللہ تساں نہ دسو میں دسنا. میں ایتھے سندا رہیا 10 روزہ کانفرنس جیڑی تساں منعقد کیتی ہوئی ہے تے میں آکھیا ہوئے دے کولے پوچھ لینے جتھوں عورتاں درس لیندیاں بولو بولو یا حسین اوتھوں جا کے پوچھ لینے جتھوں عورتاں درس لیندیاں. یا رسول اللہ میں دروازہ کتب تے گیا جا کے عرض کیتی ہے بات مرشد آدی مینوں جواب دیتا ہے میں تانوں دس دیتا ہے. ہن جناب محمد مصطفیٰ نے ہر اصحابی دے پاسے دیکھیا ہر اپنے بیگانے دے پاسے دیکھیا مسکرا کے فرماندے نے یا ایھا الناس سن لو اور یاد رکھو جو جواب زہرا دا ہے وہ جواب محمد مصطفیٰ دا ہے وہ محمد مصطفیٰ دا نہیں وہ پروردگار دا ہے. اسی واسطے پروردگار دے حکم نال میرے آقا محمد مصطفیٰ نے فرمایا فاطمہ برزا تو منی فاطمہ میں محمد دا حصہ ہے. ایک گل کر دئی اس فرمان اگر مسلمان نیت نال سمجھ لے توجہ ہے. اے جناب پہلے حدیث سنو فرمان سنو فاطمہ بنت ذات منی فاطمہ میں محمد کا حصہ ہے جگر کا ٹکڑا نہیں وجود کا حصہ ہے. توجہ شرط ہے اے کی اے دساں دا نوٹ دینا اے ہون ہو گیا اللہ کی لو جس ادھے نوٹ نو دنیا دے کسے بازار کی چلا کے بڑھاؤ. جاگیو نے آج حسین اس ادھے نوٹ نو دنیا دے کسے بھی بازار دے وچ چلا کے بڑھاؤ. دنیا سمجھ جائے گی اگر کوئی چلانا چاہے گا نا دنیا سمجھ جائے گی یا اے بے وقوف ہے یا اے بے ایمان ہے. وہ جنازہ نوٹ لے کے آ گیا توجہ یا اے بے وقوف ہے یا اے بے ایمان ہے. کل قیامت والے میدان دے وچ کسے دے کول محمد مصطفیٰ دی محبت ہوئی زہرا دی نہ ہوئی فرشتے گھٹیاں مار کے آکھن گے یا اے بے وقوف ہے یا بے ایمان. زہرا دا حق ادا نہیں ہو سکتا. اسکاری کیا سکتے ہیں ساری حیثیت کیا ہے جو اللہ نے انہاں نوں بنا کے بھیجیا سانو سمجھ ہی نہیں آئی. جو ہے اسی سمجھ ہی نہیں سکے یہ ہے کیا. فاطمہ برزا تو منی فاطمہ میں محمد کا حصہ ہے. جو جو رسول ہے وہ زہرا ہے. اگر رسول ہے تو فاطمہ رسالت کا حصہ اگر نبی ہے تو فاطمہ نبوت کا حصہ وہ رحمت للعالمین ہے. فاطمہ سیدہ بنت نساء العالمین ہے. وہ رحمت للعالمین ہے. یہ سیدہ بنت نساء العالمین ہے. رسول سچا ہے فاطمہ صدیقہ ہے. رسول اعلیٰ ہے فاطمہ اعلیٰ ہے. رسول اچھا ہے فاطمہ اچھی ہے. جو
اٹھنیاں پہن گیا سب پڑھوا رہے ہیں حج سارے بندے جانتے ہو حج نو حج دے اٹھے بندے احرام بنتے ہیں جناب محمد مصطفیٰ دے بان توجہ ہے کون ہے بانی ساڈا جناب محمد مصطفیٰ دین دا بانی ساڈا بانی مالک محمد مصطفیٰ دسو عورتاں کس دی پیروی وچ احرام بندیاں بولو نیاز حسین سر نہیں ہلاؤنا اگر سمجھ آئے تو بولنا واجب ہے عورتاں کس دی پیروی وچ احرام بندیاں مرداں تے واجب ہے سر تے ٹوپی نہ رکھن ننگے سال حج دی ادائیگی فرمان ننگے سال توجہ شرط ہے توجہ ننگے سال نماز ادا کرن دو چادراں رکھن جسم تے ملنگا وانگ شیعہ دے پتر دے پیر دی سبیل پیر توجہ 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 کون ہے شیعہ قرآن نے آکھیا ان من شیعہ ہی لا ابراہیم ابراہیم دا پتر ہے اسماعیل جس دے پیراں دا صدقہ ہے آب زمزم کون ہے شیعہ شیعہ قرآن نے آکھیا جناب ابراہیم شیعہ نے ایک اور تھا شیعہ دا ذکر ہویا سورہ مبارکہ ہے قصص توجہ ہے توجہ شرط ہے وداخل المدینہ دا علی حین رات کے وقت موسیٰ شہر میں داخل ہوا اگر قرآن دے جملے نہ ہون میں مجرم سورہ قصص وچ لکھیا نہ ہوئے تا میں مجرم تے جے تو پڑھ کے نہ مننے تو تیرا کی ڈانی وداخل المدینہ دا علی حین رات کے وقت جناب موسیٰ شہر میں داخل ہوئے رجولان دو بندے تھے اقتلان آپس میں لڑ پڑے ان دونوں بندیاں دا قرآن نے مذہب دسیا ہے حاضر من شیعات ہی ایک مسافر شیعہ تھا توجہ کرنی ہے حاضر من شیعات ہی تھکنا نہیں ایک مسافر شیعہ تھا وہ حاضر من عدوی ہی دوسرا موسیٰ کا دشمن تھا پتہ لگ گیا قرآن نے دس دیتا مذہب دو ہی ہوتے ہیں یا کوئی نبی دا شیعہ ہوتا ہے یا کوئی نبی دا دشمن ہوتا ہے تیسرا مذہب ہے کوئی نہیں سورہ قصص جا کے گھر کھولو ترجمے نال پڑھو اگر جملے نہ ہون میں مجرم ٹھیک ہے دو بندے سن آپس لڑ پئے ایک نہ قرآن نے دسیا ہے موسیٰ دا شیعہ سی دوسرا جناب موسیٰ دا دشمن سی انہاں دونوں دی ہو گئی لڑائی پھر جیڑا جیڑا شیعہ ہوے اونوں آواز ماردا ہے توجہ ہے جیڑا جیڑا شیعہ ہوے اونوں آواز ماردا ہے جیڑا موسیٰ دا شیعہ سی اس آواز ماری یا موسیٰ ادرکنی یا موسیٰ ادرکنی ادھر موسیٰ دے شیعہ نے آواز ماری ادھر قرآن نے انہاں جملیاں نوں محفوظ کر لیا وداخل المدینہ تھا علی حین رات کے وقت موسیٰ شہر میں داخل ہویا یہ تو پیچھے نہیں دسیا اس تو پہلا موسیٰ کیڑی جاتے سی یہ تے صحابت دے شہر وچ نہیں سی یہ صحابت دے قرآن پہ دسدا شہر وچ نہیں سی اگر ہوندا قرآن نہ دسدا قرآن پہ دسدا موسیٰ علیہ السلام شہر وچ نہیں سن جب موسیٰ دے منن والے نے موسیٰ دے شیعہ نے موسیٰ نوں آواز ماری اللہ جانے اس وقت جناب موسیٰ کیڑی جاتے سن کیڑے مقام تے سن کتھے سن آواز اللہ نے موسیٰ دے شیعہ دی موسیٰ تک پہنچائی جڑے بولنا سواب سمجھ دے ہو موسیٰ تک پہنچائی موسیٰ دے شیعہ دی آواز قرآن پہ دسدا موسیٰ نے سن کے اوتھے بیٹھے نہیں رہے بلکہ شہر دے وچ داخل ہوئے اوتھے آئے جتھے اس دے منن والا سی پھر مننا پوے گا جناب موسیٰ توحید تو نہیں واقف سن جناب موسیٰ نوں پتہ سی غیر اللہ کو مدد نہیں منگنی چاہیے اللہ کو مدد منگنی چاہیے جناب موسیٰ نے اپنے منن والے دا موڈا پھڑ کے ہلا کے نہیں آکھیا تو اللہ دے ہوندیا ہویا
ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਮੰਗ। ਮੂਸਾ ਨੇ ਆਪਣੇ ਸ਼ੀਆ ਦੀ ਮਦਦ ਕੀਤੀ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦਲੀਲ ਬਣ ਗਈ। ਜੇ ਮੂਸਾ ਆਪਣੇ ਸ਼ੀਆ ਦੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਆ ਸਕਦਾ ਹੈ, ਅਲੀ ਆਪਣੇ ਸ਼ੀਆ ਦੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ? मदद नहीं मंगनी, कुरान दलील है। कल जाके सूरह कसद पढ़ लियो, इतने जुमले ना होवन मैं मुजरम। हज के दौरान मर्दां से वाजिब है, तवज्जो, मर्दां से वाजिब है क्या? कोशिश करनी है थोड़ा जिहा बोलण दी। औरतां दे सिर दा वाल नंगा हो जावे ते गलत, साए थले आ जावन ते गलत। तवज्जो है, जाओ कायनात विच ओ मस्तूर तलाश करो जिस दी पैरवी विच औरतां हज दा इहराम बनदियां। कायनात विच ओ मस्तूर तलाश करो जिस दी पैरवी दे विच औरतां हज दे दौरान इहराम बनदियां ने। जिस बीबी दा किरदार मुहम्मद मुस्तफा दी तरह होवे, जिदी गुफ्तार मुहम्मद मुस्तफा दी तरह होवे, जिदा बोलना मेरे मुस्तफा दी तरह होवे, जिदा खलोना मेरे मुस्तफा दी तरह होवे, जिदा तुलना मुस्तफा दी तरह होवे, जिदे दरवाजे उत्ते मुहम्मद मुस्तफा नू सवाली बन के आना पवे, फरिश्तियां नू झुकना पवे, मुहम्मद मुस्तफा नू रुकना पवे, उस बीबी नू ज़हरा दे। कौन है ज़हरा? किस इज्जत का नाम है बतूल, किस मुकाम का नाम है ज़हरा। ऐसा जिंदगाला वयुतिमून तुआमा अला हुब्बिही मस्कीना व यतीमा व असीरा। मैं आखिया ना जिथे फरिश्तियां नूं झुकना पवे, दलील वास्ते कुरान दी आयत मौजूद है। फरिश्ते सवाली बन के आए मेरी मुर्शदा दी दे बूहे ते,